آپ نے فرمایا بابا پتر جی کو گل ہی سنا. کہنے لگا حضور میرا پتر اتنا فرما بردار کے میں پانی پینا ہوئے تے مینوں گرم پانی پلاندا دودھ گرم کر کے روزانہ پلاندا تے حضور مینوں رات نو پاؤں دبا کے تے پھر سوندا میں جب تک سو نہ جاواں او سوندا نہیں. بڑا خدمت گزار بیٹا تے میرا اودے بعد سہارا بھی کوئی نہیں تے دل بھی نہیں لگدا. میرا پتر واپس بلاؤ. آپ نے فرمایا بابا سی تیرا پتر واپس بلانے. خط لکھیا فوراً کہ اس نوجوان نو واپس مدینے بھیج دیو. ادھر نوجوان آ گیا تے قدرتی ادھر بابا بھی آ گیا پوچھن واسطے کہ حضور میرا پتر آیا کہ نہیں. حضرت عمر فاروق نے اس پتر نے اشارہ کیتا تو بولنا نہیں. اس نوجوان نو فرمان لگے جا بچیا دودھ دا پیالہ گرم کر کے لیا. بابے نو آپ نے قریب بٹھایا گلا کر دے رہے. اتنی دیر چو نوجوان دودھ دا پیالہ لے کے دربار چاہیا. آپ نے اشارہ کر کے فرما بابے نو دودھ دا پیالہ پیش کر. فرما بابا دودھ پیلا. بابے ایسا پیالہ پکڑ کے جدو لبن لگایا تے بچے بابے نے پیالہ ہٹا کے نا تے زاروں کی تار روح لگ گیا. فرما بابا رویا کیوں ہے تو نبی نا بابا بول کے کہا لگا حضور میں نے پیالے وچ پتر دی خوشبو پی ہوندی ہے. میں نے پتر دی خوشبو آ رہی. جڑا 12ویں 15ویں منزل تے جا کے سعودی عرب تیرا بابا دہاڑی لگاندا نا جا کے گرمی وچ. او گرمی چ واسطے دہاڑی لگاندا کہ پاکستان چ جڑا میرا پتر میٹرک دے پیپر دے رہا نا میرے پتر نو گرمی نہ لگے او اے سی والے کمرے چ بیٹھ کے پڑھے. ساری زندگی تیرے واسطے او بابا او دی کمر جھک جاندی ہے. ساری عمر بابا گرمیاں دی دوپہراں وچ جا کے تیرے واسطے دہاڑی لگاوے کدے فیکٹری چ کام کرے کدے او منزلاں تے چڑھ جاوے. کیوں میرا پتر کوئی افسر بن جاوے میرے پتر دا مستقبل بن جائے. او پتر جدو جوان ہو کے اکھ کڈ کے باپ وال ویکھے نا اس باپ نو ہارٹ اٹیک ہو جاندا ہے. کلیجہ پھٹ جاندا ہے. تائیوں اللہ نے فرمایا وَلَا تَنْهَرْهُمَا انہاں نو چھڑک مار کے اونچا نہ بولی کہ انہاں دا کلیجہ نہ پھٹ جاوے. تینوں نہیں پتہ انہاں کڈے چاواں نہ تینوں پالے. عارف گڑی رحمت اللہ علیہ فرماندے نے ویر ویراں دے آیا پیری ہون دے ویر ویراں دیاں باواں باپ سراں دے تاج محمد ماواں ٹھنڈیاں اے باپ سراں دے باپ سراں دے تاج محمد دے ماواں ٹھنڈی